ہیگی؟ یار، اوہ آپ منہ کہن ڈئی آ، پا دے ایتھے۔ ایتھے پا دے ہن اندر۔ تھلے کر۔ پے گیا؟ اینا نہ پا ویریا، اینا نہ پا۔ سالیا۔ تینوں نا میں اندر کڈھا دینا، سمجھ آئی؟ تے نالے میں تینوں وی اندر کڈھا دینا۔ مینوں؟ آہو۔ اندر؟ آہو۔ کیہنے کڈھانا؟ میں۔ اندر؟ آہو۔ توں؟ نہیں، نہیں، مینوں کڈھانا؟ آہو۔ کتھے؟ اندر۔ کیہنے؟ میں۔ توں؟ کی؟ ایہہ جداں، میں، توں کیوں اندر ہے؟ ایہہ جداں کہن ڈیا نا، میرا پھڑ کے اندر کر دے۔ ہاں، ایہدا پھڑ کے ایدھر کر دے۔ ہاں، ایہدا پھڑ کے ایدھر کر دے، ایہدی بڈھی کسے ہور کول کرا لو۔ کیونکہ ایہدی واقفیت بہت آ۔ توں مینوں جاندا نہیں۔ او توں سالیے میری امی آ۔ آ چل، میں اندر تیری امی آ، کی تیرا اندر کیتا، کی تیرا اندر کیتا؟ میرا اندر کیتا چھٹدا نہیں جلدی۔ سوہنیے، میں وی جیدا واں، توں مینوں اندر کرا، گھنٹے چ چھٹ کے نہ وکھایا تے گل کریں۔ آئے آہو، ایہہ تھوڑی واقفیت اے، بھرا بیٹھے نیں۔ تے بھرا، بھرا اینی دور سفر کر کے چھڈاؤن آیا؟ آہو تے اوہ اپنا چھڈاؤن آیا۔ اوہ اپنا جی کو اوہناں نے چھڈاؤنا، کہ ایہدا مطلب آ وی۔ چلو سامان نکالو۔ سامان کتھے، ٹھنڈ پین ڈئی آ تے موسم وی بہت ٹھنڈا ہویا۔ سامان تے یقین کر اپنا اینج لگن ڈیا جیویں کسے دا وا۔ سامان نال نوں تاں جنی دھند پین ڈئی آ، دیکھن نوں دل نہیں کرن ڈیا۔ اسیں تے کرائے تے رہنے، سانوں جواب ہو گیا۔ میں تے اپنا والا سامان ایہدی گیلری چ رکھیا۔ اوئے آہو۔ میں تے آپ پردیسی بندہ، پردیسی بندے دے کنے کو سامان ہوندے ویرے؟ سر، اوہدی گیلری، کیہڑے ٹائم تر پینا ایتھوں۔ اوہدی گیلری چ رکھیا۔ سامان باہر کڈھ۔ سامان باہر نہیں کڈھنا، تسی ایداں ہی محسوس کر لو ماڑا موٹا۔ سمجھ آئی؟ تیرا میں محسوس کیتا ہویا سامان ہے تیرا۔ کتنا؟ اینا۔ آ ہور چھوٹا ہو گیا ای او۔ آ دو کو دن لنگھن دی دیر آ نے، فیر کہنا ہے ہی نہیں۔ تے تینوں وڈا چاہیدا، کسے ہور دا ویکھ لے۔ میں تیرا وی ویکھیا، تیرا تے بالکل نہیں ہے۔ میرا سمجھ لے باسمتی دا ٹوٹا وا۔ ہاں۔ ایہنے تیری ہانڈی چ جاندیاں پھل جانا۔ آ کل میں راشن کمال دے منہ چ پایا نا، بھپا بنا کے باہر سٹیا۔ پھپ، پھپ، پھپ۔ مڑ کے میں ثابتے چاول ایہدی بھین دے منہ چ پایا، اوہنے دلیا بناتا، پھپ پھپ کردی میرے۔ چلو، سامان دی کھوڑ نہیں، توں اپنے باس، ساڈے باس باہر کھڑے نیں، سمجھ آئی؟ تہاڈے وی کوئی باس نیں؟ ہاں جی، ساڈے باس ہے نیں۔ اکو واری آیو سارے سالیو، کیہڑا باس لئی پھردے او؟ آیو ذرا باس۔ اوم سواہا۔ اوم سواہا۔ او اک ہا ہا۔ ایو۔ تینوں کی ہے؟ اوم سواہا۔ پرلے دیہات چ تے میرا پھڑا ہا، پیکٹ پاؤڈر والا۔ ایو۔ اوم سواہا۔ پراں بھین نچاہا۔ ایو۔ ایو۔ او سالیو، کتے اک ادھی واری وچ واہ واہ وی کری جاؤ۔ امی جی۔ ایو۔ ایو۔ اوم سواہا۔ کل تیری بھین نس گئی سی، ہن جا کے لبھاہا۔ اوم سواہا۔ اوہنوں نہ لبھاہا، اوہدے توں دیہاڑی لاہا۔ دیہاڑی اوہدی لگ گئی آ، ہن اوہنوں نواہا۔ ارے او کیک۔ او جس عورت دی دیہاڑی لگی آ، او عام عورت نہیں، ثریا واہا۔ ہمارا نام کالی، ہماری زبان بھی کالی۔ ایہدی بھین جے زبان جے کالی آ نا، تہاڈے پیر وی نیلے ہونے۔ کی ناں تہاڈا؟ کی ناں وا؟ ہمارا نام کالی۔ تے؟ ہماری زبان بھی کالی۔ ایہدی بھین دی کرتوت کالی آ۔ تے ایہدی بھین دی کالی آ نا، اوہدی وی زبان کالی آ، میں لایا۔ ارے، ہم 5 کروڑ کا سودا کرنا چاہتے ہیں آپ لوگوں کے ساتھ۔ 5 کروڑ دا سودا کرنا، 60,000 دا شو آ۔ سودا حساب دا کرو ویریا، جیہڑا ہو جاوے۔ 5 کروڑ دا نہیں ایتھے ہونا۔ اوئے رشکے، رشکے، سامان باہر۔ اچھا جی۔ اوئے، او بھائی، پاؤڈر منشیات۔ اچھا۔ اوئے، جانور پھڑ اپنا۔ اوم سواہا۔ اوئے لعنت۔ ارے او ڈوریمون، 5 کروڑ کا سودا کرنا چاہتے ہیں ہم آپ لوگوں کے ساتھ۔ اور آپ لوگوں کا مال بہت اچھا آ رہا ہے۔ ہر لوگ جدھر ہمارا مال جاتا ہے، ادھر سے رسپانس اچھا ملتا ہے۔ اوم سواہا۔ اچھا، آہا۔ او تسی اپنے آپ نوں گریس آؤ، مینوں لگدا پھسن ڈئے ہو۔ آہ جیہڑے منٹ وچ چیکاں آؤنیاں، اے۔ 5 کروڑ کا سودا کرنا۔ انھی ماں دیا بچیا، سدھا کھلو، تیری کی بھین نکلی اے؟ میں کہندا اوم سواہا۔ پرے بھین۔ اک ادھی، جداں تہاڈا باس منہ اے، اک ادھی وچ ایہہ وی کری جایا کرو، واہ، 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 واہ۔ تاکہ پتہ چلے رونق لگی اے۔ ہن میری واری، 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 ہن میری واری۔ 5 کروڑ کا سودا کرنا چاہتے ہیں؟ پیسے گھٹا لو، پیسے گھٹا لو، شو دے حساب نال پیسے رکھو۔ اوئے مہمان آئے۔ ہمارا نام کالی ہے۔ تیری بھین نوں، تیری نوں، انھی دیا بچیا، توں کھلو تے نال توں ٹھیک آ۔ اوم سواہا۔ تیری بھین دا کھڈا ماریا کھوتی دیا بچیا۔ کھڈا کہہ، کبوتراں والا وی ویڈیو ہو گئی۔ ادھر پرے چلے جا پتر، کھڈا پڑوا کے ساڈے کول آ گیا، ادھر جا۔ جی۔ ہمارا نام کالی ہے اور ہماری زبان بھی کالی۔ او سانوں ایو۔ کیوں؟ جاندے ہو؟ دیکھو۔ دکھاؤ۔ ہم چاہتے ہیں آپ لوگوں کو یورپ ساتھ لے جائیں اور ہمارا پاسپورٹ جس دن بن گیا، ہم آپ لوگوں کو ساتھ لے جائیں۔ ادھر، ادھر بھین پیش کر۔ ادھر کتی نے سنیا ہوائی شے میں ایتھے چھڈ کے گیا، اتھوں نکل۔ ایہہ بندہ کی گل باندر قلعے دی واری دین ڈیا؟ اینیاں جتیاں، ایہہ چلدے ڈرامے چ اپنا کھیلی جان ڈیا۔ اوم سواہا۔ او لعنت پاہا۔ اسی اگے کھجے پئے آں۔ باس۔ ایو۔ او کیو؟ باس۔ ارے او رکی۔ آ مال چیک کر منڈیا۔ یہ ہمارا مال ہے۔ ایہہ میں چیک کر لیا صاحب جی۔ ایہہ تے لعنت پاؤ اس مال تے۔ ایہہ ہندو لوک نیں، ایہہ تے دنیا تے مشہور نیں کہ لعنتی نیں، پر اسی تے پاکستانی آں۔ ارے او۔ ساڈے خون چ تے وفا ہونی چاہیدی صاحب جی۔ ایہہ تے چاہندے نیں کہ ساڈیاں نسلاں دے وچ زہر وڑ جاوے، پر تسی پاکستانی ہو صاحب جی، تسی کدی وی زندگی چ ایہہ کم نہیں کرنا، کیونکہ تھوڑے جیہے پیسیاں دی خاطر اپنا ایمان نہ ویچو صاحب جی۔ لعنت پاؤ ایہناں تے، ساری دنیا ایہناں تے لعنت پاؤندی اے صاحب جی۔ صحیح کہہ رہے آ۔ گل پر ایہدا واہ۔ اے باس۔ اج۔ او فریم تہاڈا، ایمبولینس لنگھی آ۔ نی ماں دیا بچیا، میں تیری جیکٹ چا۔ اوئے آئی نہیں پولیس، آئی نہیں؟ اوئے ایمبولینس لنگھی سالیو، تسی ایویں تراہ نکل گیا تہاڈا۔ ایمبولینس آئی آ، ہن خالی ضرور بھیجنی، وچ بہہ جاؤ۔ بات ایسی ہے۔ کیسے ہے؟ ہم آپ لوگوں کو یورپ میں ایہہ تہانوں ٹھنڈ لگن ڈئی آ کہ کسے نے دھو کے تہاڈے اتے پائی آ؟ ہم آپ لوگوں کو یورپ لے جانا چاہتے ہیں۔ پر اسی نہیں جانا چاہندے۔ چلو۔ ارے او کیک۔ او دفع ہو ایتھوں اوئے۔ اوئے آہ کی آ؟ اچھا، ایہہ سر واہ کے گولی ماردا ہوندا نا؟ اوہو۔ گریس ہون والی ویرے، گریس ہون والی آ۔ آہ کلچ پلیٹاں اڈ جانیاں تیریاں۔ اب ہم جا رہے ہیں۔ ہمارا نام کا ایہہ ہن سدھے ایہہ سچ پتہ گل کی اے، سارے ادھر آؤ، اپنے باس نوں دسو کہ ایہہ عام بندے دا مال نہیں ہیگا، ایہہ عبداللہ صاحب نے بھیجیا وا تے ایہہ وکنا چاہیدا وا چھیتی۔ اوئے عبداللہ صاحب نوں وی پھڑوا دینا میں سالیا۔ اوہدے نام ادھی جائیداد لاؤنی آ۔ تے میں اوسے نغمہ دا منڈا، میں اوہدا بچہ واں۔ نغمہ دا؟ ہاں جی، ہاں جی۔ او توں دس تاں سہی وی توں کنجری دا پوتا۔ میں اوہنوں لبھ لبھ کے تھک گیا آں۔ میں وی کہن ڈیا، ودھ ودھ گلاں کردا، اوہ وی ایداں ای کردی سی۔ آ پڑھ۔ میں نغمہ دا بچہ جی، نغمہ دا۔ لے۔ واقعی وی نغمہ کنجری دا ای آ۔ تیری ماں بڑی چنگی ہوندی سی، ماننا۔ چنگی سی، مرن والی بڑی۔ ہائے، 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 اوہنے قلابازی مار کے کھیرا منہ نال پٹنا۔ صدقے، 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 صدقے۔ امان نال جان کڈھ لیندی ہوندی سی۔ ہاں۔ توں دس تاں سہی وی نغمہ کنجری دا اے۔ رکھ، اوہنوں وی 1000 روپیہ دینا، مرضی اسیں اپنی کرنی۔ بلے، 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 بلے۔ شروع توں ای مرضی دا مالک آں۔ ہاں۔ ایہہ میری بیوی آ، اسیں کرنی منڈے دی شادی۔ اچھا، اچھا۔ تے سانوں چاہیدیاں نچن والیاں۔ کنجریاں ای چاہیدیاں کہ ویسے سادہ نچن والیاں چاہیدیاں؟ نغمہ ورگی ہووے۔ ایہہ تسیں پیسے دی فکر نہیں کرنی۔ اچھا۔ چودھری صاحب دی بڑی لمی چوڑی جائیداد آ۔ بلے، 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 اینی جائیداد دے مالک۔ بڑی جائیداد ایہناں دی۔ اوئے حرام دیا، گال آ ایہہ۔ جائیداد۔ او بھاویں زمین۔ تے کنجریاں چاہیدیاں سوہنیاں ہووے، منہ متھے لگدیاں ہووے۔ سمجھ لگی کہ نہیں؟ لبھ جان گیاں جی، لبھ جان گیاں۔ تے پیسے دی فکر نہیں کرنی، یدی پشتی نواب آ، نواب۔ او نواب گلاں کیا کرو حرام دیا، آ یدی نوں کڈھ دے وچوں۔ ایہہ جیہڑے یدی پشتی نواب آ، ہاں۔ ایہناں دا ویہندی دنیا تک ناں رہنا۔ ابا، دنیا تک ہونا، رہندی دنیا تک۔ ابا، توں وی رنگ کالا کر لیا، ٹھنڈا یخ پانی پی پی کے۔ اوہ جیہڑی تسیں کوریوگرافر دس رہے او نا، کنجری۔ ایہہ کیہڑا پانی پی کے؟ ٹھنڈا یخ پانی پی کے۔ کیا ایہنوں یخ دا وی پتا ای آ؟ ایہہ واقعی اوس کنجری دا پت آ۔ ایہنوں وی دے وی اوسے کنجری دا گھر والا۔ اوہ میرے ای حقوق زوجیت چ سی، لیکن ہن نہیں۔ بعد وچ تیری گناہ اوہ کردی اے، منہ تیرا کالا ہون ڈیا اے۔ ایہہ جیہڑی تہاڈی زنانی اے، ینانی۔ ایہہ ینانی۔ ایہہ تینوں پتا نہیں ہیگا، ایہہ بہت پڑھی لکھی آ۔ ایہہ میں کیتی آ لو میرج۔ اچھا جی۔ ایہہ؟ ہاں۔ کنا پڑھے او؟ ایہہ تسیں پڑھے او جی؟ ایہہ کنا کو پڑھے او؟ تسیں نا چھوٹا کر کے میرے ول آ جاؤ۔ اینی جوگا ہوویں، تیری سگی بڈھی بھائی تسلیم کہہ کے بلائے۔ جی۔ آ وے، سالے دے بھبوآں ورگے ہتھ آ، ایہہ کر۔ آپ کس کو پکڑنے کی کوشش کر رہے ہیں؟ میں کہہ رہا کہ آپ نے میرے ڈاکومنٹس کو ٹچ نہیں کرنا۔ پت، ایہہ تاں تیری ماں نوں وی کراس کر گئی آ، چودھرانی۔ ایہہ پڑھے لکھے او؟ تسیں ایہہ دسو، بڑا تسیں کہندے سی فیصل آباد جانا، تہانوں فیصل آباد دے لوک کیسے لگے؟ ہاں جی، اچھے لگے ہیں۔ آ 5 منٹ پہلاں آ جاندی اے نا، تینوں سارا ای تعارف ایہناں دا ہو جانا سی۔ ہاں، ہن تاں فیصل آباد دی اک گل بڑی مشہور آ۔ اوہ کیہڑی چودھری صاحب؟ توں ایتھے بہہ، میں 2 منٹ چ آیا۔ چاہ والا آ جاندا، ایہہ نہیں آؤندے۔ ایہہ تاں نیٹ تے کڑی لے آؤن، ساری رات اوہنوں ایہہ پچھدے رہندے آ، آہ جیہڑا کم کردی اے، کوئی بچدا وی آ؟ اگوں کڑیاں فیر رو رو کے کہندیاں وی سانوں کجھ بچدا ہووے تے ساڈا بھرا رکشہ ای چلاوے۔ توں دس تاں سہی وی توں نغمہ کنجری دا اے۔ او جھولی لے جا پرے نوں۔ توں اوداں پیسے دئی جا، کیہڑی گل ہوئی نال؟ ایہہ پڑھے لکھے او؟ ہاں جی۔ ساڈے اک سوال دا جواب ای دے دیو۔ جی، بولیں۔ آہ کاہدی آواز آ؟ ایہہ کاہدی اے آواز؟ ایہہ ایہدی اے۔ ایہہ دوبارہ کریں۔ نغمہ یاد آ گئی۔ ایہہ تاڑی آ، تاڑی وجدی۔ اوہ تاڑی ہوندی آ۔ سیانے کہندے وی تاڑی ہمیشہ چونہہ پٹاں نال ای وجدی آ۔ ہاں، دو میرے، دو نغمہ دے۔ چودھری، جے نغمہ ایڈی گندی سی، فیر میرا نکاح نہ ای ہون دیندا۔ نغمہ، اچھا، نغمہ گندی سی، توں گندے کماں توں وی گندا اے۔ ماں تیری دی اج وی تعریف کر رہیا۔ لیکن ایہہ اسیں 2.5 سال کھوتے دیاں لتاں چ رہیا۔ ایہہ جی؟ ہاں جی، ہاں جی۔ ایہہ کس طرح جی؟ تردا پھردا شاپر سائیڈ تے کردا جاندا ہوندا سی۔ ایہہ دوویں میرے سجے کھبے سن۔ ابا جی، تسیں تاں ڈرامے دے چاء چ سیٹ جیہا ای بنا لیا۔ اوہ تاں وچارے فیر باہر رہندے، تسیں تاں معدے دے وی جالے لاہے اوہدے اندروں۔ چودھرانی جی۔ جی۔ ایہہ چودھری صاحب تہانوں پسند آ یا تسیں چودھری صاحب نوں پسند ہو؟ میں ان سے عشق کرتی ہوں۔ ہاں۔ او تیری بھین نوں، میں ایہدے نال وی گیا آیا۔ او توں تاں گیا آیا ای نہیں۔ نکھتی دیا، جیہو جیہا تیرا منہ، سانوں ایداں دی جگہ تے لاگا لگدا۔ تے تیرے ویسے کوئی لاگے نہیں لگدا۔ اور چودھرانی جی شروع توں ای یوان نیں۔ یوان نیں؟ اوئے حرام دیا، اپنی بولی صحیح کر اوئے کتے۔ او جی اوئے، جی اوئے، ہن دسو کڈے کڈے کرنے آ، اورے لیاؤ۔ او، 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 او۔ یہ کیا بدتمیزی ہے؟ کہندا کڈے کڈے کرنے آ، نہیں تے اوہنے اگے املی کھا کے وڈے وڈے کیتے آ۔ یہ کون ہے؟ ایہہ ایتھے یہ کون ہے؟ اوئے بڑا قد آ اوئے، ماننا بڑا قد آ اوئے۔ ایڈی جوان خواتین، اوئے میں ایدھر ہو جا، ایدھر ہو جا، ایہدا منہ ای کسے چیز نال ملدا۔ ایہہ حرام دے نے پتہ نہیں کیہڑی گولی کھادی، سارا منہ کھڑا کیتا اے۔ میں تینوں کہنا کچھ نہیں، روپیہ 150 دینا تینوں، 10-10 منٹ بعد پل تے چڑھائی جانا وا۔ او عزت کر عزت، چودھری صاحب نیں۔ اچھا جی، اچھا جی، کردے آں۔ بیٹھے، بیٹھے، آپ بیٹھے۔ ابا جی، تسیں جاؤ، چودھری صاحب لئی پانی پونی لے آؤ۔ ایہہ کی کھانا پینا جی؟ میں نے؟ جی، جی۔ ایہنے جڈا قد آ، ایہنے سارا کجھ کھا جانا مینوں لگدا۔ کچھ بھی کھلا دو۔ جی؟ کچھ بھی کھلا دو۔ فیر تسیں اس طرح کرو، ہلے اک دو قسماں کھا لو، باقی میں بندوبست کردا۔ جی۔ بڑی جوان رن آ اوئے، بڑی ماننا۔ آ پہلے نین نقش آ جیہڑے بالکل میرے سامنے آئے ماننا۔ بالکل اکھاں چ، اوئے ہوئے، آ چار، او رکشے، اوئے آ چپے کو دا وی فرق کڈھ دے۔ ایہہ ایدھر منہ کر لے، ایہنے پھر جانا تیرے۔ جداں ایہہ گل توں پھردا، بڑا قد آ ماننا، ایداں دی عورت دا نیانا تاں نہیں کوئی آجدا ہوندا۔ کیوں جی؟ جدوں باہر نوں نکل لت دینا، "جمی ادھر آ جاؤ، ادھر آؤ۔" چودھری واقعی جنانی تیری دا قد وی سوہنا، سوہنی لگدی تیرے نال۔ ہائے، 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 ہائے۔ میں چودھری صاحب سے بھی لمبی ہوں۔ ہاں، ہاں۔ واقعی جڈا تیرا قد آ، توں تاں رکشے چ بہہ کے وی تھوڑی جیہی باہر ای ہوئیں گی ایں۔ اسیں اب جوانی بارے چ ایہناں دیاں چار چار رکھیاں۔ اچھا، ایہہ چار چار اکٹھیاں رکھیاں؟ ہاں۔ چودھری من نہ من، توں سن کرن والا سپرے کتے زبان تے لاؤنا۔ آ پھڑ۔ اوسے کنجری دا پت آ۔ کیونکہ اوس توں علاوہ کسے نوں نہیں ایہہ گل دا پتہ۔ چودھری چنگا کم سکھیا اوئے۔ بڑی جنانی آ ماننا۔ قد ای بڑا ماننا۔ او سچی سمجھ ہووے۔ وچوں مریا پیا، وچوں بھین نکلی آ۔ ایداں گھر دا پھوڑے والیاں باہواں پھڑ پھڑ پاگل ہویا اے۔ تیری پھپھو نوں پھوڑے نکلدے ای بہت آ۔ پھپھو دا کی تعلق آ گیا ایہدے وچ؟ اچھا، ایداں دی عورت یقین کرو، اچھے ہوٹل چ جاوے نا، دروازہ کھولن لگی اک واری گردی ضرور ہوندی، "السلام علیکم۔" اچھا، کپڑے کپڑے جھاڑ کے کچی نہیں ہوندی، ہو گئی، "کوئی بات نہیں، میں ہر سال گرتی ہوتی ہوں۔" بڑا قد۔ ایہہ چودھری واقعی ویاہ کیتا اے۔ گرمیاں چ جیہڑے بندے چھت تے نہیں ستے ہوندے، آہو، آہو۔ ایداں دی گلی چوں لنگھدی کہہ دیندے آ، "آ دھوتی صحیح کرو، صحیح کر لو دھوتی، کھلارا جیہا نظر آؤن ڈیا وا۔" ایہہ ہیگی اے میری بیگم۔ اچھا جی۔ ہاں جی۔ ایہہ واقعی ویاہ کیتا کہ جوئے چ جتی آ؟ او ویاہ کیتا یار۔ اچھا، اچھا۔ بڑا قد آ ماننا۔ او قد سالیا، توں گڈیاں لٹنیاں ایہناں۔ ایہہ جڈی جوان آ، ایداں دی جوان عورت ایویں ڈیوو چ اٹھ کے رولا پا دیندی، "وے ڈیوو چ وے سگرٹ کیہنے لایا وے؟ میں کہن ڈئی آں وے کیہنے سگرٹ لایا وا؟ ہاں؟" جے کوئی بندہ کہوے نا میں لایا، کہ اورے ماچس دے، میں وی لاؤنا۔ چودھری صاحب۔ تینوں عزت کرن دا نہیں پتہ، مینوں نہیں پتہ۔ بڑی جوان آ مان۔ لو جی۔ ایہہ جڈیاں توں ترسیاں نگاہواں نال دیکھن ڈیا، تیرا کھلوتیاں سینیٹائزر نکل جانا۔ لو جی، اسیں چلے آں ہن۔ توں جا نا اوئے، ادھر۔ تے کڑیاں دو کو توں وی پہنچا دئیں ہیں۔ ایتھے کی گل؟ ڈانسر ہون سوہنیاں۔ اچھا۔ منہ متھے تیرے ورگیاں نہ ہون۔ سوہنیاں ہووے، خوبصورت۔ بڑی جوان آ مانا۔ جوان آ حرام دیا، اوہدا فائدہ مینوں آ۔ توں تاں دیکھنی آ بئی جوان آوے۔ ایہنوں کی گل، ٹوئے چ کھڑی کردا ہوندا؟ ہاں۔ چودھری صاحب دے بارے میں اپنی امی کول پچھدا ہوندا سی، میں کہیا، "امی، چودھری کم کی کردا؟" اچھا۔ کہندی، "کم کوئی نہیں کردا پت، بس زبان دا چٹیا کھان ڈیا۔" اوسے کنجری دا۔ او چودھری رکھ۔ چلو جی۔ ہاں، فنکشن پکا وی پکا، چوہدری صاحب۔ رکھیا بڑی جوان، اللہ دی قسم۔ ایداں دی جس گھر وچ وی جاوے نا، پہلا پیر رکھ دے، او مائی گاڈ۔ اوئے، کچھ وی نہیں کرن ڈیا، چپ کر کے بیٹھ بونگا۔ ابا جی، کی ہویا؟ اے میری بی بی، اے مری۔ او میری بچی زندہ، زندہ۔ ہن دسو لنگر دی دال چ زہر پاؤن والیا۔ اے جیوندی کھڑی اے۔ میرے تے قتل دے الزام لاؤندا اے۔ آ وی میرے تے قتل پا رہے سی۔ کوئی ناظم نے بھین دتی ہووے۔ تے فیر کاہدا رولا کڑی تے آ گئی؟ جانی ہویا کی اے؟ اے مینوں کہندا جی تسی قتل کر دتی اپنی بیوی۔ اوئے اک منٹ ٹھہر جا، توں سیلفی کھچاؤن ڈیا؟ میں تے اس گلوں حیران سی وی ایہہ کداں توں مار دتی، ایہہ تاں مرن والی ہے ای نہیں۔ ایہنوں تاں بہتے بندے دیکھ کے ہوش آؤندی آ۔ توں 3 دن پہلے آ گئی، ایہناں نے میرے تے قتل پا تا سی۔ تہانوں پتہ چھوٹی بھین دا ویاہ اے، کراچی میں گئی سی چوڑیاں لین واسطے۔ اچھا۔ ہاں جی۔ کراچی چوڑیاں لین؟ ملتانوں میں کپڑے لتے۔ ملتانوں کپڑے لئے۔ پنڈیوں میں جتی لتی۔ تے بھین ٹوٹے کر کے ویاہنی؟ اکو جگہ توں ساریاں چیزاں کیوں نہیں لئیاں توں؟ پوری گل کر، پوری گل۔ پوری گل سنا۔ ایہنے ہتھ لایا جانو۔ کی؟ راشد نے ہتھ لایا مینوں۔ اوئے!